میری پچھلا پہرا اس نا بہوں چوڑ چھوار کر چھڈیا ہے۔ آہندن پتر ہوئے وڈیرے تے دکھ ہوئے پریڑے۔ پر میں تے جدوں دا وڈا ہویا، مینوں سکھ دا ساہ نہیں آیا۔ میں تینوں گل دساں، عزت بچاونی ساریاں توں اوکھی۔ ہک واری لگی جاوے نا تے موڑ نہیں آوندی۔ ہن نا چنگے پیو دا پتر ایں توں۔ ہن اونوں ایں آکھ کر، ایں بے دخل کر بھئی تیرے نیڑے پچھاویں دے وی نہ آوے۔ عزت تاں بچدی ہے۔ تسی دعا تاں کرو، ساری زندگی میں تے روکدا رہیا، شہر نہ گھت، شہر نہ گھت، چھوہر وگڑ جسی۔ توں آکھیا، نہیں سردار جی، اب میرا چھوہر ہے تے میرا خون ہے۔ کی کیتا تیرے خون؟ ہن میں تاں لوہ لئی آ، پتر بندڑا بن جاسی، اتھوں دا ماحول ٹھیک ہے، مینوں کیہڑا پتہ۔ اتھوں دا بھیڑا، پیو دادا تہاڈا کدے اڈیا؟ اتھے ہی اڈیا۔ مڑ او بھیڑے آن؟ بھیڑے کوئی نہ آن۔ پتہ ہے، آئے میری دھی، آئے میری بہن، آئے میری بہن، ماں ہے، عزت دا تاں پتہ آنے نا۔ طوطے آنگ پڑھایا۔ بہوں نوں نہ پڑھایا۔ بہوں سمجھیندا، انہاں دے کنجر ننکے انج دے نے۔ کی کریے؟ کیہڑی پاسے جاویے؟ آ میری بہن دی بکری کھلوتی، اونوں آکھ اینوں ہن چھڑ لا۔ اس دتی آ بھئی اے وک جاسی۔ ترائے ہن انہاں نیڑے نہ لگن دے۔ کجھ وی نہیں ہوندا، تسی اگاں بھجے آؤ، میں تہاڈے نال نہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا پریمی، مینوں کم ہے تیرے نال۔ اے کوئی نہیں، ویلا ردھا ہویا، توں حکم کر، کی گل ہے؟ او میرا سردار ہو، ساڈی آپس دے وچ وی کجھ گل بات ہو۔ آپس دی، اے ہتھ کینوں ہی کیتا تے کینوں آکھے بھئی توں چپ کر؟ میری تہاڈی لڑائی کوئی نہیں، میں تاں ویسے تہانوں گل تھلے رکھ کے گل کرے نا۔ چاچا پریمی، میں تیرے اس بھرا صادق دا پتر ہاں، جیہدے نال دیہاں رات رل کے کھاونا، رل کے پیونا، رل کے رہنا۔ میں اوہدا پتر ہاں۔ تے میں اج تینوں اے منت کرن آیا، ترٹیاں باہیں اپنیاں گل وچ ہوندیاں۔ چلو ٹھیک ہے، او غلطی کر بیٹھی۔ اے وی کسے دی دھی ہے، کسے دی بہن ہے۔ اگر اینوں اسی ہن پچھاں ہٹائیے، دھکے دیویے، تے اللہ پاک ساڈے واسطے کی سوچ؟ بھیڑی گائیں دے بھیڑے وچھے۔ توں ہن آیا کھلوتا ہویا ایہدی سفارش کر کے۔ او دل ویڑا آکھے بیٹھے ہو، حد نہ مک گئی۔ مینوں دسو، میں کیندے بوہے تے جاواں؟ کینوں آکھاں بھئی میرے پتر ایڈی گندی حرکت کیتی، ایڈی ذلیل حرکت کیتی سو۔ او میرے ساہ حرام دے کر چھڈے۔ پوترا آئے دا۔ اینوں کھارے چڑھدا، اینوں سہرے بنھدا، برادری نوں سد کے تے بھائی وکھائیندا بھئی میں پتر پیا پرنیندا۔ میرا سردار، جیہڑی اللہ نوں لکھی ہوئی ہووے نا، ہوندی اوہ ہے، باقی میں نکاح کیتا ہے ابا، میں کوئی گناہ کوئی نہیں کیتا۔ توں گل ہی نہ کرو، میرے کول بول نہیں۔ اچھا۔ نہ میں تینوں گالھیں رکھے، نہ میں تینوں برداشت کر سکنا۔ میری گل تاں سن لا، توں مینوں ایہہ دس، جدوں ہک دوئے نوں پسند کردے ہن تے اوہدیاں خوشیاں اسے دے وچ۔ توں سنیہا دیندا رہیا وچ، دل پنا چائی رکھے۔ او کسے دی دھی نوں کوئی جی کڈھ کے آ جاوے تے ہٹ کے سفارشی بنیا کھلوتا توں۔ میرا سردار، میری گل سنو، تسی نا حد توں زیادہ ودھدے جاندے ہو۔ بکواس بند کر، میں دوڑ بوچ مار کے دند کڈھ سٹساں۔ کیہدے نال گل پیا کردا؟ ودھدے جاندے ہو، ودھیا ہویا ایہہ ہے کہ ودھیا ہویا توں ہے؟ چاچا پریمی۔ چل، مگرمچھ دی ہنجو ویکھ سٹیندا پیا۔ میرا پترو۔ میں بڑی آس او توں واندا رہو اتھوں۔ آ نکل پراں توں۔ میں آ محتاج بندہ، میرے تے اگے نال ڈھیر دھکے ہو گئے۔ ساڈا کوئی اپنا گھر بوہا ہوندا، مڑ میں تینوں آکھاں، میرا پتر آ میرے گل نہ لگ۔ میں تاں آپ انہاں بھلا ہووے چودھریاں دا جنہاں گل لایا ہویا۔ میں تاں پتر تے دھی تیرے گل پاون آیا، میں تاں وگ جانا، میں تاں کوئی نہیں تیرے کول رہنا۔ اے گل ہی گھتن آیا ہے نا۔ انہاں بڑا نیک کم کیتا ہے۔ کوئی اتھوں مسیت بنوائی نے، کوئی مدرسہ بنایا نے، یتیماں دے بچیاں نوں گل نال لائی کھلوتے۔ لیکن ہک گل یاد رکھیں چاچا، اے جیہڑے زمیندار ہوندے نیں نا، اے کم دے ہوندے نیں، کم دے، چم دے نہیں ہوندے، تے کدی کسے دے وی نہیں۔ میں بکواس کردا پیا اوئے۔ ساری زندگی جیہڑا ہے، اے نہ کدے گزاری رہا پریمی تو۔ چھوڑ دے میرے پترے نوں، پچھے ہٹ جا۔ تیرا ساتھ ایڈا گرجن وسن دی ضرورت تاں کوئی نہیں، نہ تیرا کوئی حق ہے میرے نال لڑے تے میرا پیو لڑے۔ پیسے دیونے نے، آ گئی سمجھ؟ بس۔ انہاں دی ہنو ساڈے ٹکر ہن۔ بس کرو۔ انہاں نوں پتہ ہے سی۔ ٹھیک ہے۔ اے جیہڑا کجھ ہوندا پیا کتیا، تیری وجہ توں ہوندا پیا۔ چلو۔ انج نہ ہونا۔ چلو۔ اپنی وی بے عزتی کرائی ہے تے پرانے دی وی بے عزتی کرائی ہے۔ یار ساڈے سانگے وجائن تو ہے۔ ہک دن نا چاچا، اے تینوں گل یاد ہوسی تے ایہو جہے لگدے نہیں ہوندے۔ لے، تیرے رنگے لگدے ہوندے ہن، ملاخ دیاں دھیاں کڈھا کے تے ہٹ کے سفارشاں کردا پیا۔ اینوں ٹکر وی لبھدا رہسی، اے مر گیا تینوں میں کفن وی دے لیساں۔ جا خنزیر آ، کتنیاں میں آساں لئی ودا ہم، پتر دے شگن کریساں، جنجی چڑھیساں، سارے شگن پورے ہوسن، سہرے اکھیساں، توں اجاڑ کے رکھ دتا۔ تے ایدے وی مینوں پھا کے وگ گیا۔ ہن جیویں مرضی چودھری لتاڑدے وتن۔ اس آکھیا، کندھاں جدوں ڈھہ جاون، راہ ملخ دے بن ویندے۔ ہن کوئی لتاڑدا وتے۔ آ گئے، کی ہویا نے؟ داؤد دا پتہ لگے کوئی؟ لگا ہے پتہ، پر جیہڑا اس مینوں پتہ دتا ہے نا، مینوں ساری زندگی یاد رہسی۔ فرزانہ، اس پگ بنھی دا کوئی نہیں فائدہ جیہڑی پھاہ بن جاوے۔ تے ہویا کی ہے؟ آیا داؤد، بڑا ڈھیر بھیڑا وی بولدا رہیا واجد سردار نال، اوہنوں تلوں لے کے آیا تے بڑی بدتمیزی کردا رہیا۔ تے توں اوہدے منہ تے نہ ماری۔ اس نے کیوں واجد سردار نال بدتمیزی کیتی ہے؟ تے تلوں ساڈا کی لگدا ہے؟ اچھا، کیہڑے اس مان رکھے نے؟ ہیں؟ اس پتر بنن والے مان رکھے نے؟ ایہہ توں ہی وگاڑیا ہویا۔ میں تینوں شروع توں آہندی رہی ہاں، اس نوں ڈک کے رکھ، ایہدی لگام چھک کے رکھ۔ تے توں آکھے، نہیں، پتر ہے میرا۔ مینوں پتہ بھئی اس ای کرنا میرے نال۔ ہیں؟ ایہہ انہاں دیاں دا مینوں پتہ ہوندا تے میں خدا دی قسم پتہ نہیں کیہدا کی کر چھڈدا، میرے وس کجھ نہیں۔ ویکھے نا، واجد سردار ساڈے دکھ سکھ دے کم آوندا۔ تے اج اوہدے نال اس بدتمیزی کیتی تے توں چپ کر کے سندا رہیا اتھے کھلو کے۔ میں کی کردا؟ میں بے وس ہاں۔ میں کی آکھاں، چودھری نوں کی آکھاں تے پتر نوں کی آکھاں؟ تے جیہڑا اوہ بوہے تے ہے کھلوتا، ایڈا حیا والا بندہ۔ او ایڈا حیا والا کدوں ہے؟ ساری متی تے اسے دیاں نا۔ اللہ دا ناں ہے، اللہ دا ساڈا گھر بار چھڈ چھڈیا ہے۔ اللہ دا ناں ہے، کوئی گل جیہڑی ہوندی او کر۔ کیوں؟ ہاں۔ صحیح ہے۔ واجد نال بدتمیزی او کیتی رکھے تے توں سندا رہویں۔ تے تلوں جیہڑا بڑا حاجی ہے نا۔ تے میں ایہو پیا نا بھئی اس غلط کیتا، ڈھیر غلط کیتا، لیکن اوہنوں میں ہن کی آکھاں؟ میں تیری تھاں تے میں ہوندی نا، ہاں، تے اوہدے میں دو منہ تے لمبڑیاں۔ میں کی کر لیا، توں کی کرنا؟ میں تیرے طرح نہیں، توں تاں موم بن کے کھلوتا رہنا جا سندا رہنا۔ او تیرے منہ تے وی مار کے نکل جائے، توں سندا رہنا۔ میرا اکو دل کردا ہے، اس پکھے نال پھاہ لے کے میں مر جاواں، میری ہن زندگی کائی نہیں۔ لیکن توں پتر نوں سدھارنا نائی، ٹھیک ہے نا؟ ایہو تیریاں بس متی جیہڑیاں بھیڑیاں نیں اس نوں لے کے بہہ گئیاں۔ ہن بھلا پھاہ لا تے بھلا زہر کھا کے مر جا۔ اوئے ہوئے ہوئے، پتہ نہیں اس پیر میرے کدن گھلنا ہے تے مینوں سکون دے ساہ آونے نے۔ ساری رات ایہدے درد توں میں سمدی وی کوئی نہیں ہاں۔ السلام علیکم باجی ماہ نور، کی حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک۔ کی بنیا پیر تے میری بھین؟ اے نا ڈٹھی آ متے۔ بیٹھی رہو، بیٹھی رہو، نوں کھلویندا تے بہہ رہو۔ بہہ جا۔ او پیر دا نا آئے، میری بھین۔ ماس پاٹ گیا۔ کی ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر ہے۔ بابو، آ توں وی بہہ۔ آ جا با۔ آ جا، بہہ جا نجمہ، بہہ جا، کجھ وی نہیں، اے اپنا گھر ہے ساڈا۔ مڑ دوائی شوائی لئی نے؟ ہاں، پٹیاں شٹیاں کرائیندی پئی آں جی، آکھے نے ترے چار پٹیاں ہور ہن۔ اللہ۔ تے سوج ساری، ٹردی ہیں؟ ہاں، بہوں تکلیف وچ ہاں۔ ٹردی ہاں، وا تینوں پتہ گھر دا کم تاں کرنا ہی ہوندا ہے۔ باجی ماہ نور، ہک نکی جہی ریکویسٹ آ۔ ہاں بول، سنی اگے میں سارا کجھ بیٹھی ہاں۔ آئی آئی او آئی، میری سوانی، تیری بھرجائی تے ابے دا تینوں پتہ ہے، او ڈاڈھا جیہا ہا تے اتوں جیہڑا ساڈا چودھری، اس اوہدے دماغ خراب کیتے ہوئے نے۔ اس آکھیا بھئی اتھے توں کوئی نہیں رہنا۔ تے ہن توں مینوں ایہہ گل دس، ایہہ وی تاں میرا اپنا گھر ہے تے میں اتھے تیرے کول آیا بھئی اساں کجھ دے اتھے رہاں۔ داؤد، تینوں پتہ ہے، تیرے واسطے نا جان ہی حاضر ہے۔ تیرے اگوں میں کدی نہیں کوئی انکار کیتا، پر ویکھے نا، توں پیو نال چنگا کوئی نہیں کیتا۔ تیرے پیو دے اُتے قرضہ آہی نا تیرے دادے لا دا، پہلے تیرے دادے تے آہی، بعد تیرے پیو تے قرضہ ہے۔ اس تیرے اُتے آس امید رکھی ہوئی آہی، تینوں اس شہر گھلیا بھئی میرا پتر پڑھ لکھ کے کوئی نوکری لگ ویسی۔ تے توں اے چن چاڑھ کے آ گیو۔ ہن ویکھ لا بھئی اوہنوں وت اے سوکڑے وات توں پریشان کر چھوڑیا، اوہنوں کیہڑے توں دتے نے خوشیاں؟ ہن میری گل سن، ایہدے آون نال ایہہ تاں نہیں نا کہ میں کم دھندا کوئی نہیں کرنا یا میری نوکری نہیں لگ سکدی۔ ایہہ تاں ابے ہوراں نوں سمجھاون دی گل۔ پرناونا تاں انہاں مینوں اونج وی آ، نونہہ تاں اونج وی انہاں لے کے آونی آ۔ او میں لے کے آ کے، ٹھیک ہے، مطلب تھوڑا طریقہ غلط ہے، لیکن اسی ہاں دوویں ٹھیک، اساں نکاح کیتا۔ باقی میں کم دھندا کریساں، قرضہ میں لاہ لیساں، نوکری نہ وی لگی، میں دیہاڑیاں کر کے وی لاہ لیساں میری بھین۔ تیرا پیو نا تیرے وجہ توں نا بہت زیادہ پریشان ہو گیا اس گل توں۔ صحیح کرنا۔ میں اونوں صحیح تاں کر لیساں چاچا، گل تاں میری منیندا ہے، پر اس مینوں آکھنا، ویکھیں نا تیرے بھرا کے کیتا میرے نال۔ باقی ایہہ ویکھ لا، ماں پیو دی پہلے بندہ او ماں پیو نوں اوکھ چوں کڈھدا تے بعد وچ ایہو جیہے کم کریندا ہے۔ اس نوں بڑیاں تیرے اتے آس امیداں ہن۔ بقایا خیر، توں ایہہ کر لیا ہے تے ہن ایہہ مہربانی کر بھئی پیو دے اتوں قرضہ لاہ۔ تینوں پتہ ہے او چوہدری گندے جیہے منہ والا ہے، او گل گل تے طعنہ دیندا تیرے پیو نوں۔ میں ہک دو سائیڈاں اپلائی کیتا ہے، ٹھیک ہے، تے انشاءاللہ جے نوکری نہ وی لگی نا، تاں میں لون وی اپلائی کیتا ہویا، میرا لون آ گیا نا، ہیں، تاں او اتنا اک ہوسی اللہ دے حکم نال جو ابے دا قرضہ وی لہہ جاسی، تاں میں کوئی نکا موٹا اپنا کاروبار وی شروع کر لیساں، جیہڑا میری سوانی، میرا ماں، میرا پیو گھر بہہ کے کھاون، میں انہاں نوں کما کے کھوا سکدا۔ چلو ٹھیک ہے، اللہ پاک خیر کریسی۔ میں تہانوں بہو تسی۔ نہیں، تے اتھوں کوئی نہیں ٹریندا۔ میری گل سن، میں جا کے لے آونا بوتل۔ ہاں۔ تسی بہو، نجمہ نوں ٹائم دے تھوڑا جیہا۔ ایہہ جس ٹائم دی آئی ہے، رلے نہیں لگی ہے اتھے۔ تے جیہڑا ہے اپنا گپ شپ مارے۔ چلو ٹھیک ہے، توں جا۔ پیسے میں دیواں کہ؟ اونج مڑ میرے منہ تے لعنت چا گھت، میں بھرا مڑ کیہڑی گل دا۔ صحیح ہو گیا۔ توں سنا؟ میں ٹھیک ہے۔ ہن ٹینشن نہ لویں، میں کم شم کر لیا کریساں۔ تے تیرا ماں پیو راضی ہے، تیرے بھیناں بھرا؟ بس راضی ہن وی سہی، نہ ہن وی میں۔ ماں پیو راضی نہ ہووے نا، تے کدی چاہے پتر ہووے چاہے دھی ہووے، کدی خوش نہیں رہندے۔ تے ماں پیو دی رضا نال بندہ چلدا ہے۔ تے توں ایہہ کم کیتا ہے، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ باقی سال ہو گیا ماں پیو نوں منیندے۔ ایہہ میرا سکا بھرا نہیں ہے، میرا منہ بولیا بھرا ہے۔ تے میرے نال بہوں اچھا ہے، میری ہر گل منیندا ہے۔ ہن ایہہ ہے بھئی پچھلیاں نال ونجا کے آئی ہے نا، ہن اتھے بنا کے رکھیں۔ تے جا اندر بیگ رکھ چھوڑ۔ ٹھیک ہے۔ چل۔ دیکھ، کوئی نہیں لگدا، لے جاؤ۔ توں کوئی بندہ نہیں، کوئی نہیں رولا۔ بھرا ہے نہ آکھے۔ نہیں، نہیں، ایہہ آئی ہے کوئی لے جاؤ۔ اچھا۔ تے مینوں لگدا اتوں کوئی آ گیا۔ تے مڑی تھیں گھاترا۔ کوئی نہیں، ایہہ ہک نکی مڈھڑی نال کوئی نہیں تیں گھاٹا پے جانا، کوئی غریب لے وی گیا تے خیر ہے۔ اللہ تو بہوں کجھ ہے تے۔ ساڈا بزرگ آ، اس دی داتری کھڑی گئی۔ اچھا۔ اس پتراں نوں آکھیا، "داتری سٹو۔" انہاں آکھیا، "ابا، ہک ستھ 30، 40 داتری ہے۔" اس آکھیا، "میرا پتر، داتری سٹو۔" اچھا۔ کوئی چوں دیہاں بعد نا بکری کھڑی گئی۔ ہاں۔ او آکھے، "ابا، بکری کھڑی گئی۔" اس آکھیا، "میرا پتر، داتری سٹو۔" ہاں۔ کوئی مہینہ اک گزریا تے انہاں دا کسے داند چھڑ لیا۔ انہاں آکھیا، "ابا، داند کھل گیا۔" انہاں آکھیا، "میرا پتر، داتری سٹو۔" ہاں۔ او کی مطلب؟ اس آکھیا، جس گھر نوں کہی گھتی ہے نا، اس پہلے داتری توں شروع ہویا ہے۔ ہاں، سٹارٹ تھوڑے توں کیتے سو، رکھی کر۔ آئے ہن مڈھی چائی آس نا۔ اچھا۔ اوہنوں پتہ لگ جاونا بھئی ایتھے کوئی نہیں رولا، اے مڈھی چائی ہے۔ اگاں ودھیا تے کچھ ہور چا لویا، مڑ کو ڈھور چھڑ لویا۔ اے سیانیاں دیاں نا ونڈاں۔ چلو، اللہ خیر کرسی۔ کس واسطے سدایا ایہو بڑا کاہلا کاہلا، خیر آ؟ پاولیاں دا اک بڈھا۔ ہاں۔ آمدا پیا تے میلیاں ہوندیاں ہن اگے۔ اے بھج کے صحیح اوڑ لگ گیا۔ ہاں۔ او گھر گیا تے حال حال گھر دتی اس۔ انہاں آکھیا، "کی بنیا؟" اچھا۔ اس آکھیا، "صحیح اوڑ لگ گیا میرے وچلے سن۔" اس آکھیا، "روون والی کیہڑی گل ہے؟" اس آکھیا، "روون والی گل ایہہ، ملک ہن راہ گھت لینا ہے۔" ہاں۔ گل انج ہے بھئی جیہڑا پریمی ہے نا، او ہے ساڈا خاندانی نوکر۔ اچھا۔ اوہدے پیو وی ساڈی نوکری کیتی تے اس وی۔ ہاں۔ بندے بڑے سادہ جئے ہن، جیویں واہیاں اوویں واہ پمدے ہن۔ ہاں، بڑا تیرے نال ورتدا آندا ہے۔ بوڑھا جیہڑا نا، بوڑھا۔ ہاں۔ اوہدا کوئی شریک آ تے اس چوں بندیاں چ آنی ویکھی آ۔ پریمی دے پیو نوں میرے پیو آکھیا بھئی ایہدے نال مکے نہیں نا، اس جا کے اوہنوں فائر مار سٹیا۔ ہاں۔ ایہو جئے بندے کم آون والے نے۔ اچھا، اس کیس which ساری عمر اس جیل کڈی ہے۔ اکے 3-4 سال گھتے آس۔ ہن اس چھور شہر گھلیا تے مینوں روکیا بھئی شہر نہ گھل۔ بہت دے۔ او یار، کمیاں دے بال وگ جاون نا شہراں چ۔ ساڈی نہیں، ویسے نا، واجد، اک گل سنن چ بڑا لائق آئے۔ بڑا۔ نہیں، بڑی قابلیت وکھائی اس، کسے دی دھی کڈھ کے آ۔ یار، او تو اس نکاح تینوں جس کام کان سدیا ہے نا، او کر۔ حکم کر، او نکاح کیتے سو، کڈھ کے کدے آندے سو؟ ہن چپ، اگاں بولیں کوئی نہ۔ انہاں دے اگوں پچھیرے دا پتہ کر کے نا، کیویں اوہدے بھراواں نوں دودی نہ پاویں نا۔ انہاں ہن کی آکھنا دودے، او نکاح کر لے، اوہدے بھرا پچھوں کی کر سکدے نے؟ او نکاح کر لینا تے مک چاٹ تک یا میرے متھے لا، میں انہاں نوں چا پٹ کے۔ نہیں، مک چاٹ کائی نہ کرنی۔ ہن جیہڑا کرنا آپ ہی تو کرنے، بھراواں ہوندے ول کے نوں گل چھڈ دتا، جدوں نس کے آ گئی نکاح کر لے سو، انہاں ہن کجھ وی نوں انہاں آکھنا۔ تیری وی مت پتہ نہیں کہ مڑ کسے توں اوہی دے وچ گھت اونوں۔ اے ہو سکدا ہے، او تھوڑا میرے تے بھروسہ وی کردا ہے۔ شاباش ای اوئے۔ تیرے واسطے او وی بیلی ہے تے توں وی بیلی ہے۔ مڑ ہک نوں مینوں پچھا کرنا پونا، ہک نوں اگاں کرنا پونا۔ میں تیرا ایویں ہی لگدا جیویں داؤد ہے۔ نہیں، ایتھے کسے ٹائم مطلب لائے بننا تاں اونوں مطلب دیونا پوندا ہے۔ ہس کے پھوٹا، تینوں مطلب دیونا ہے۔ ہاں۔ یا اک ہور کم کر۔ ہاں۔ تیرا ہتھ وی پایا جاونا ہے۔ مینوں سمجھ لگ گئی ہے۔ شاباش۔ بالکل سمجھ لگ گئی ہے۔ ہاں۔ کم تیرا ہو جاسی۔ ہاں۔ جیہڑی کڈھ کے لیاندی اس نا، اودے نال دعا سلام بنا۔ میں تیرے بولن توں پہلے سمجھ گیا، تینوں آکھیا کم تیرا ہو جاسی، ایہہ گل کرنی ضروری آ۔ میں اوندے سر آں آئی لا۔ کدن؟ اجو ہنے سدھا اوتھے۔ چلو ٹھیک ہے، گل سن۔ فلم شلم پیندا۔ گل سن، جیہڑا آکھیا ہی آ بھئی موٹر سائیکل ہے، ایویں ہی تہاڈے کول پیا، میں ایتھے موٹر سائیکل 125 او بنوا کے دیساں۔ ہلو، بنواونا مڑ، میں ہن پیسے کتھوں منگدا ویساں؟ میں بنوا دیساں۔ کم ہو گیا تیرا۔ حالانکہ میرے پیو دی نشانی ہے، میں کسے نوں نہ دیونی۔ تے ہن میرے کول ودی رہسی تے اکھی دساں، میں بنوا کے چڑھیا ویساں کسے ٹائم، توں وی ساتھ مارا گیا کرساں۔ میرے پیو دے تے توں چڑھے، میں ہور رب توں کی میری گل سن، موٹر سائیکل ہو۔ او سدھی گل۔ موٹر سائیکل دی گل، میری گل سن، میں اوہی ذری دا کوئی نہیں لینا، جے اگر ایہہ گل ہے، مینوں اتھوں نواں کڈھا دے 70، نالے 125 دا میں تیل ایڈا کم کوئی نہیں، میں ہور کسے بندے دے۔ تو 70 کڈھا دینا یا کوئی نہ نواں؟ لے دیساں، پہلے ایک۔ او لے دیسیں، اسے توں چڑھا کے تیرے کول لے کے آمساں۔ شاباش ای اوئے۔ گوٹی پکی کھیڈساں، کی ہو گئے؟ شاباش ای اوئے۔ جیہڑا بندہ کیویں استعمال کرنا ہے، ایہہ پیو دادے کول اساں سکھیا ہویا ہے۔ او کون ہے؟ میں موٹر تے ڈھے جاساں۔ نجمہ ہے؟ واہ، تینوں لگا کہ مینوں پتہ نہ لگسی۔ صدقے جاواں۔ ہاں، کدے؟ روٹی کوئی نہیں کھاونی؟ کھاونی آ۔ او پکی پئی ہے، ٹھردی پئی ہے۔ باجی ماہ نور گھرے بیٹھی؟ ہاں، بیٹھی ہے۔ ہلا چلو، تیرے نال میں گل کرنی آ نا۔ کدے آئے ہن تائیں؟ کم دے جگاڑے نکلے امو۔ اک دو سائیڈاں لو سر لگی ہے۔ تے نجمہ، ہن تینوں پتہ گھر بیٹھے تاں گزارا نہیں ہوندا، ہیں؟ تاں اے اونج وی باجی ماہ نور توں ہٹ کے تیرے نال میں گل کرنی آ۔ ہن مینوں کوئی کم کرنا پونا، کیونکہ ابے مینوں شہر گھلیا ہی اسے کان آ۔ میں اتھے کوئی کم وی نال کرساں، اپنی پڑھائی وی جاری رکھساں، جیویں غریباں دے بال ہوندے۔ تے کوئی قرضے، مطلب، اوہدی ہیلپ کرساں قرضہ لاہوݨ وچ۔ تے تینوں پتہ ہن شہر تاں میں جا نہیں سکدا، ہیں؟ تاں کوئی نہ کوئی کم کر کے نا تے ابے دا قرضہ میں لازمی لاہوݨا۔ تینوں کوئی اعتراض تاں کوئی؟ اس گل دی تاں مینوں خوشی ہے کہ میرا گھر والا کم تے جاسی، ابے the help کرسی۔ مینوں تاں کوئی اعتراض ہی نہیں۔ چلو ٹھیک، مینوں امید وی تے ایتھے ہی آ۔ ہاں۔ تے کی پکا رکھی؟ میں اج بھنڈیاں پکائیاں۔ میری فیورٹ ہن، ٹر آ۔ دھپ چڑھ جاندی ہے، کی کرے بندہ؟ تھوڑا جیہا او ڈنڈی بھج گئی ہے تو مستری لے گیا۔ اس آکھیا دوپہری لے جاویں۔ بڑے درکھان کول جو لے کے گیا تے او کتنی اک دیر لگنی آ؟ 5 منٹ لگنے آن، اونوں آکھ ڈنڈی گھت کے دے چا۔ پچھوں پٹھے رہ جانے آن، میں اس وجہ کہ کارے بندے دا کیہڑا ہوندا جی۔ تے دوسری ایہہ گل ہے، تہاڈے نال گل کرنی آ۔ کر، او جھکدا کیوں پیا؟ بلادری جیہڑا نا، او ہن مجبور کیتی کھڑوتی ہے چھوہر۔ کس کان؟ چھوہر ولوں۔ تے اگر تہاڈی اجازت۔ میں اونوں تھیں چ نہیں وڑن دیونا۔ اس میری کیتی بے حیائی تے بے بھرمی کیتی اس۔ تیری تاں مڑ کیتی جو کیتی اس، نال اس میری وی کیتی ہے۔ میں اونوں نوں وڑن دیونا۔ لو لیندا پیاں بھئی جی، اپنی بنی اپنے گل نال ہوندیاں۔ ہن دسو جی، ڈھیر ہر ایرا غیرا نتھو کھیرا، میری آ کے دانا تلا لوے۔ ڈھیر رسا چکیاں وی اڈو گل نہیں بندی۔ کتیاں آندراں دا منہ سر کوئی نہیں ہوندا۔ تے ہن کتی آندراں نوں سکون دیونا ہی نا، تے 2 لکھ 90 ایتھے تلی تے رکھ جا۔ دیونے کہ کوئی نہ؟ جی۔ دیونے ہی نہ۔ دینا تاں ہے مڑ۔ ہن میں تیری گلوین نپاں، پچھلا پہرا ہے تیرا، تینوں میں ایتھے من نال بنھاں، تیری بے بھرمی کراں، تیرے گل وچ پٹا گھتاں، او چنگا ہے کہ مینوں پیسے دے سٹے، او چنگا ہی۔ جی، ہن دسو میرے کول کدوں ہے؟ میں تاں بہوں اوکھا۔ او پت نوں آکھ جا کے لے کے آوے۔ ٹھیک ہے جی۔ 11ویں دا پتہ نا، 12ویں نوں لگدا ہے۔ سمجھ آ گئی؟ بڑی آنی کڈھ کے تے اس میرے نال گل کیتی آ۔ جیہڑے ساڈے شریک ہن نا، انہاں دی جو پریں دے وچ کھلو کے تے اک شریک میرے پیو نوں گل کیتی آ۔ تے تیرے پیو کی کیتا؟ راتی جا کے توڑ گھر وڑ کے اس نوں فائر ماریا اس لت اچ۔ آکھیا اس، توں میرے سردار نوں گال کڈھے تے آنی کڈھے، توں اس پیو دا پتر ہو کے۔ تے تیرے پتر میرے نال بدتمیزی کیتی، میں اس دی قبر نوں ویکھ کے تے چپ کر گیا، نہیں تاں میں اوہدے ڈکرے کرا سٹنے ہن۔ تے میری چپ پتہ کیوں ہے؟ تہاڈے اوہ احسان دا بدلہ۔ جے تینوں پتر بہوں پیارا ہے نا، مینوں پیسے چاہیدے نے۔ آ شرینہہ جیہڑا ہے نا، پتر جمن تے بوہے تے ٹنگدے نے۔ تے اس شرینہہ نال میں تینوں نہ ٹنگیا ہویا ہووے، اس میرے پیسے دیونے۔ پتر گھر لے آونے تے کی کرنی پہلے؟ پیسے دینے۔ ہاں، اوہدا انتظام کر لا تے پتر نوں لے آ۔ تے اک ہور شرط وی ہے۔ میں اپنے تھیہ دے وچ وی نہیں رہن دینا۔ ایڈے بے غیرت بندے، میں اپنے تھیہ چ رہن دیواں؟ نہ۔ ڈھیر اوکھیاں کر گیا داؤد، ڈھیر اوکھیاں کر گیا۔ ساہ حرام دے ہو گئے۔ آ کے ویکھ، جیویں تیرے پیو نال پئی نبھدی، پر توں جوانی امان مڑ وی۔ میں تینوں کسے حال وچ پلوتا نہیں دینا، نہیں پلوتا دینا، نہیں۔ نجمہ۔ ہاں جی۔ میری دھی، میری گل سن لا۔ جی۔ میں ویندی پئی آں پٹی کراون۔ ہاں جی۔ تے توں ہے شہر دی ہلی ہوئی تے ایہہ دیہات۔ تے اتھے نہ کسے نوں وڑن نہ پئی دیویں، میں ادھر جاواں، او نہ ہووے پچھوں کوئی آ جاوے، اتھے لوگ گلاں کریندے نی۔ آپی تسی بے فکر ہو ونجو، اس گھر وچ کوئی وی نہ پیر رکھسی۔ ہاں، بس ایہہ ہے بھئی ہک تاں کسے نوں منہ نہیں لاونا، دوآ کسے نوں گھر نہیں وڑن دینا، انہاں نوں آکھنا بھئی آپی گھر کوئی نہیں ودی، یا میرا سائیں کوئی نہیں ودا تے کوئی وی نہ آوے۔ تسی جلدی آوے نا، میں وی کدی کلی نہیں رہی۔ اچھا چلو ٹھیک ہے، میں جانی ہاں۔ میں جاونا تے آونا، میں کیہڑا اتھے باہنا ہے۔ آ بس پٹی کراونی تے واپس آ جاونا، باقی رہ تاں دو پٹیاں۔ میں نال آ جاواں؟ نہیں، نہیں، توں نہ آ۔ کیویں ٹر کے جاسو؟ اگے سو جے ساری۔ تینوں پتہ بھائی آ ویسی نا، روٹی تے دیونی ہے نا۔ او تے اگے تینوں پتہ بھئی او چاہ تے گلاس وچ پانی وی نہیں پیندا ہوندا، میں نہیں پیونا، تساں مینوں دیوو۔ او تے نواب ہے، نواب۔ ہاں، چلو ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ جیہڑی گل سمجھائی وینی ہے نا، اے ذہن وچ رکھیں۔ ٹھیک ہے آپی۔ ہاں، اے لوگ بڑے گندے نیں۔ آپی دی گل تاں صحیح ہے ویسے، حالات ہی کوئی نہیں۔ میں تاں تصویراں بنیندی بیٹھی ہاں۔ داؤد، داؤد۔ ایہہ کون ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ داؤد کو نہیں ودا؟ نہیں بھائی، کوئی نہیں ہے۔ داؤد دا دوست ہاں، اتھوں رل کے پڑھدے رہے ہاں تے کٹھے ہوندے ہاسے، تے او ملنا ہے، کدے گیا ہے؟ بھائی، او گھر کوئی نہیں ودے۔ بھائی، اچھا ٹھیک ہے، باقی چلو صحیح ہے، او کوئی نہیں ودا، تیرے نال اک گل کرنی آ، بہہ جاواں، کر لواں؟ بھائی، کرو۔ مینوں پتہ لگا بھئی تینوں نا داؤد جس حساب وچ لیندا ہے نا، مینوں بڑا برا لگا بھئی تساں ایدے آ کے وائیاں ووئیاں جے اتھے باہندے پئے ہو۔ توں شہر وچ رہی، یونیورسٹیاں وچ پڑھی، اے چیز تیرے واسطے ٹھیک نہیں ہے۔ تے جے اگر توں چاہویں تاں توں اچھے گھر وچ جا کے بہہ سکدی ہے، اچھے لائف جی سکدی ہے۔ بھائی، مین گل تے اے ہے کہ مینوں کسے چیز نال لالچ کوئی نہیں۔ دوسری گل، اسی اک دوسرے نال پیار کیتا۔ امیری غریبی نا خدا دے وس چ ہوندی ہے، مینوں انہاں چیزاں نال کوئی مطلب نہیں۔ امیری غریبی خدا دے وس ہوندی، پر کوئی انسان دے وچ وی ہونا چاہیدا ہے۔ تے توں پہلے تینوں پتہ ہی او کیہڑی حرکتاں کردا ہے۔ پہلے لوہاراں دی چھوہر دی زندگی خراب کیتی اس، مڑ میراثیاں دی چھوہر دی خراب کیتی اس، مڑ اس توں بعد نائیاں دی چھوہر ہے، اوندی زندگی خراب کیتی اس۔ کنے تے میں گھر گن کے دساں؟ بھائی، عورت دے پیار وچ طاقت ہووے نا تے مرد کدی اگے جاندا وی نہیں۔ کہ انہاں کیتو سی غلطیاں جو وی اودے کول پہلے ہوئیاں، ہن نہیں کردا۔ جے اگر ہن میں ثابت کر لواں، جے اگر او میں تینوں کسے ہور نال وکھا دیواں تے منسیں؟ میں نہیں یقین کردی، جدوں میں خود اس نوں ویکھنا نا اکھیں نال۔ اے اندھا یقین ہے، ٹھیک ہے نا؟ تے ایڈی توں وفادار کوئی نہ بن۔ باقی تینوں اک اچھی آفر دیندا پیاں، جے اگر توں چاہویں تاں میں پہلی گل تے بھائی، پہلی گل تے تہاڈا کوئی مقصد ہے میرے نال کوئی ایسی ویسی گل کرن دا؟ تسی میرے نال گل کرن والے ہوندے کون ہو؟ جاؤ نا تسی، داؤد آ جاسی، اس نال گل کر لوے۔ مہربانی تہاڈی۔ اچھا، گل سنیا ہے؟ تہاڈا ناں کی اے؟ گل یعنی کہ پسند آ گئی۔ نہیں، تہاڈا ناں کی اے؟ جے آکھو تے میں ہنے گڈی لے آندا۔ نہیں، نہیں، تسی اپنا ناں دس کے جاؤ۔ میرا ناں آصف ہے۔ چل ٹھیک ہے، مہربانی تہاڈی، ہن تسی جاؤ۔ میرا ناں آصف ہے۔ آ جاندا داؤد، اونوں میں ساری گل دسنی ہے کہ تیرے دوست اے گلاں کیتے۔ مینوں کیہڑی لوڑ ہے اپنا گھر خراب کرن دی؟ میرا بندہ میرے نال ٹھیک ہے، میرے واسطے اوہی کافی ہے۔ امی، ابا۔ داؤد۔ امی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امی، چپ کر، ہن میں آ نہیں مکیا۔ او چھڈ، امی دا وی اگا۔ ساڈے پر لگی چھڈ کے گیا ہے۔ کا شے رہ گئی ہے؟ ہور عزت ساڈی لیلام کرنی ہے؟ ابا، میں تاں معافی منگدا، امی تیتھوں وی معافی منگدا، ابو تیتھوں وی معافی منگدا۔ ایڈی وڈی غلطی دی معافی؟ ابا جی، مینوں آ اتنا سوچی، میں دی معافی نہیں مل سکدی۔ ابا، میری گل سنو، میں نا اپنے ماں پیو کول اج دنیا توں تھک ہار کے آیا۔ ابا، ایہہ دنیا صرف دکھاوا ہے، بیلی، بھرا، منہ بولے رشتے، ایہہ کجھ وی نہیں۔ میں جیہڑے بوہے تے گیا نا، مینوں ٹھکرایا نے۔ اخیر میں ہک اپنی منہ بولی بہن دے گھر گیا اور اتھے گوانڈ میرے دوست رہندا، تینوں وی پتہ ہے آصف دا۔ اس بے غیرت آ کے میری عزت تے بھیڑی نظر ویکھی۔ تے ایہہ گلاں سن کے نا ابا، مینوں اس گل دا احساس ہویا جو اپنے ہی اپنے ہوندے۔ تے میں تہاتھوں اپنی غلطی دی معافی منگن آیا تے تہاڈے کول رہنا چاہنا۔ تے مینوں تسی جویں آکھسو میں انج کریساں ابا۔ تینوں شہر گھلیا تے میرے قرضے لہسی، پورا انسان بنسی۔ توں کی بنیا؟ توں تاں میرے وی ساہ اوکھے کر گیا۔ او تینوں میں کیویں رکھاں؟ ابا، کیہڑے حساب وچ رکھاں؟ او جیہڑے سردار ہن، ہاں، ٹھیک ہے، توں رہنا تاں میریاں توں آندراں ہیں۔ توں جدے لگا وتیا، تینوں پتہ کہ تیرے پیو دے دل تے کی گزردی رہی؟ اس ماں نمانی دے دل تے کی گزردی رہی؟ او سانوں تے توں مونجھ کر کے وگ گیا۔ او تینوں میں کیویں گل نال لاواں؟ اسی قرضئی آں۔ او سردار ساڈے اوکھے ساہ کر چھڈے نے۔ او رہو توں۔ پہلے توں انہاں دا 3 لکھ روپیہ دیویں۔ ابا، میں پیسے دیساں، بس توں اے اللہ دے ناں تے رو کوئی نہ، میں پیسے دیساں، میں پیسے دے کے اونوں اتھوں تہانوں لے کے جاساں اور جلدی لے کے جاساں۔ اس واجد سردار ہے، اس کسے دی نہیں سندا۔ ابا، میں اس نوں پیسے دیساں اوہدے، اساں قرضہ اوہدا دینا ہے، میں مندا پیا سی، دے کے دیساں۔ نہیں، جے دینے تے ٹھیک ہے، نہیں تے اس میں آکھیا ہویا ہے، اے شری نال میں تینوں ٹنگ کے تیرے کول پیسے لے لینے۔ ابا، اس دن توں پہلے تیرا پتر مر جاسی، اے یاد رکھ لویں۔ تے میں جاندا پیا تے میں پیسے لے کے آندا پیا، بس تسی تیاری کرو، ٹھیک ہے؟ اوہدے پیسے دے کے میں تہانوں اس جیل چوں لے کے جاساں تے میں کمیساں تے میری بیوی، میرا ماں، میرا پیو گھر بہہ کے کھاسی۔ تینوں ہن پچھلے پارے کسے کم کرن دی ضرورت کوئی نہیں۔ السلام علیکم ویورز، کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہے؟ تے یار، ساڈے نا، اسی 10 مئی نوں میلے تے گریا سے، اوہدی وجہ توں نا ساڈے فنکار جیہڑے نا کوئی زخمی ہو گئے، بھائی ملنگی، ایدوں میڈم مانور، میرے وی گوڈے دے وچ مسئلہ بن گیا۔ اوہدی وجہ توں اساں ویڈیو جیہڑیاں نا بہت شارٹس پائیاں، کم پائیاں۔ تے ہن انشاءاللہ تعالیٰ اسی نویں عزم دے نال ڈیلی اسی ویڈیو اپلوڈ ہوندی رہسی۔ تے گل کرن دا مقصد ایہہ آ بھئی جیہڑے ساڈے فین ہن، تے مینوں بڑا ہاسا آیا اور دل خوش وی ہویا۔ ساڈے اک فین کمنٹس کیتا، مینوں جیویں روٹی دا انتظار ہوندا ہے بھئی ڈاکٹر واجد دی ویڈیو دا، مینوں انج انتظار ہوندا۔ بڑی مہربانی، بنڈل آف thanks جی۔ مدثر بلال، بڑی مہربانی، بنڈل آف thanks. ساڈے بڑے پرانے فین ہن، ساڈے ہر ویڈیو تے کمنٹس کردے ہن۔ اور نورین جی، بہت مہربانی، بہت مہربانی۔ اور سمرن شہزادی انشاءاللہ تعالیٰ اک دو دناں تک واپس آ جاسی۔ اور بھائی محمد اعجاز صاحب یو کے چوں ساڈے بہت اچھے فین ہن، بہت اچھے انسان ہن اور بہت اچھے لوگ ہن جیہڑے ساڈے فارنر ہن۔ انہاں دی وجہ توں اسی فیلڈ وچ آئے، کیونکہ ایہہ لوگ جیہڑے ہن، ایہہ ساڈی ویڈیو نوں لائک we کردے نیں، شیئر وی کردے نیں اپنے دوستاں نوں، اچھے اچھے کمنٹس وی کردے نیں اور فارنر ڈرامہ ویکھن تے سانوں سب توں زیادہ فائدہ ہوندا۔ بھائی عبدالرحمن صاحب، بھائی خان رحمان صاحب، بھائی عبدالرحمن صاحب ہانگ کانگ چوں، گجرات چوں ساڈے نال موجود ہوندے نیں۔ اوہ وی ساڈے بہت اچھے فین ہن، بہت اچھے فین ہن۔ اوہ وی ساڈے ڈرامے ویہندے نیں تے لائک کردے نیں، شیئر کردے نیں۔ تے سانوں اصل چیز ہوندی ہے بھئی جیہڑے باہرلے ملک دے لوگ ہوندے نیں، ایہہ سانوں اپنا ٹائم we دے لوین تاں وی بڑی گل ہے، کیونکہ باہرلے ملک وچ سب توں قیمتی چیز ہوندی تہاڈا ٹائم۔ تبسم جی یو کے چوں، حنا جی یو کے چوں، بھائی رانا صاحب یو کے چوں، سویڈن چوں پیر ندیم شاہ صاحب، جرمنی چوں پیر طاہر احمد شاہ صاحب، اور وی کتنے دوست ہن، مہوش قریشی صاحبہ، بھائی احسن اقبال صاحب، منڈی بہاؤالدین ہیڈ قادر آباد چوں، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ اور کتنے لوگ ہن، بعض اوقات سانوں ناں وسر جاندا ہے۔ بھائی امداد حسین کراچی چوں، انہاں دا ہر ویلے گلہ ہوندا ہے، تسی بھائی جان مینوں بھل جاندے ہو۔ بھائی فدا حسین کراچی چوں، بھائی مدثر بلال صاحب، میں اگے ذکر کیتا ہے، بھائی امداد حسین صاحب کراچی چوں، اور لاہور چوں ساڈے نال بھائی پرویز صاحب ہوندے ہن، سعودیہ چوں بھائی قیصر الرحمان کاشف صاحب ہوندے ہن، اور شاہد اللہ صاحب ہوندے ہن سعودی عربیہ چوں۔ تے بڑی مہربانی، بنڈل آف thanks سارے بھراواں نوں۔ تے انشاءاللہ تعالیٰ اسی ویڈیو ڈیلی اپلوڈ کرساں ماہ رمضان تک۔